السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اقبال حسن دی بطور فلم ساز اور سلطان راہی دی بطور ہیرو بڑی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اور اس فلم دے اُتے اقبال حسن نے سرمایہ کاری کیتی سی، بطور فلم ساز اقبال حسن نے ایہہ فلم بنائی سی تے اس فلم دا نام ہے غیر حاضر۔ 15 جنوری 1979 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم غیر حاضر۔ اس فلم نوں تصور آرٹ پروڈکشن نے ریلیز کیتا سی تے اس فلم دے اداکار ہن سلطان راہی، اقبال حسن، نجمہ، نازلی، افضال احمد، عثمان پیرزادہ، بہار، نمو، تنظیم حسن، الیاس کشمیری، نغمہ تے نصراللہ بٹ۔ ہدایات پرویز رانا، فلم ساز اقبال حسن۔ ایہدا میوزک دتا ہے وزیر افضل نے تے اس فلم نوں لکھیا ہے مختار گیلانی نے۔ اس فلم دے شاعر ہن خواجہ پرویز، حزیں قادری تے گلوکارہ نور جہاں سن۔ اس فلم دے چھ گانے سن اور چھ دے چھ بڑے بہترین گانے سن اور اپنے دور دی ایہہ ہٹ فلم سی۔ اس فلم دے اندر اقبال حسن نے سرمایہ کاری کیتی ہے اور ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اس فلم دے جیہڑے چھ گانے سن اوہ ایہہ ہن: اجے نہ، اجے نہ، نور جہاں دی آواز وچ، اساں رانجھا راضی رکھنا اے، نور جہاں دی آواز وچ، جا جا سجنا، نور جہاں دی آواز وچ، میرا یار ہویا بری، نور جہاں دی آواز وچ، پیار دی گھڑوی، نور جہاں دی آواز وچ، سجنا توں دل وچ، ایہہ وی نور جہاں دی آواز وچ ہے۔ یعنی کہ چھ دے چھ گانے نور جہاں دی آواز وچ ہے۔ بلیک اینڈ وائٹ دور دی بڑی ہی زبردست اور بڑی بہترین فلم ہے۔ سلطان راہی نے بڑا اچھا کم کیتا ہے، اقبال حسن نے بہت اچھا کم کیتا ہے۔ میں تہانوں دوبارہ دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔